السلام علیکم، پروگرام اپنی بیٹھک دے وچ خوش آمدید۔ میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ اج گجرات دا پنڈ مالووال، کڑیانوالے دے نال پنڈ مالووال، اوتھے اسیں بیٹھے آں پروگرام اپنی بیٹھک دی وساطت دے نال۔ اور ایتھے پروگرام دا اہتمام کیتا جناب محترم چوہدری سیف الرحمن گجر صاحب دے صاحبزادے جناب محترم ثاقب گجر صاحب نے۔ بڑے خوبصورت پروگرام دا اہتمام کیتا، جیہدے وچ گجرات بھاگوال روڈ، جیہڑا ہیڈ مرالہ روڈ اے، اوتھے پنڈ گوجھ گراں، اوتھوں تشریف لے کے آئے میرے نال جناب محترم مدثر گجر صاحب، اوہناں دے نال جناب محترم ہاشم گجر صاحب، اور میرے نال سیالکوٹ تشریف لے کے آئے جناب محترم ولید وڑائچ صاحب، اوہناں دے نال اک مہر صاحب جناب سیدووالی توں تشریف لے کے آئے، اور میرے نال جناب محترم نصیر بھٹی صاحب تشریف لے کے آئے، نال چوہدری محمد سلیم کھوکھر صاحب، ملک صاحب، ساریاں دی تشریف آوری دا بہت بہت شکریہ۔ اور جنہاں دے ناماں توں میں واقف نہیں، اوہناں ساریاں دی آمد دا، تشریف آوری دا بہت بہت شکریہ۔ مالووال دی سرزمین دے اتے گجرات دے ایریے دے وچ بڑے خوبصورت پروگرام اپنی بیٹھک دا اہتمام کیتا گیا۔ اور میرے پروگرام دے وچ کجھ بزرگ ہستیاں وی، شخصیات تشریف فرما نیں، اوہناں دے نام توں میں واقف نہیں ویسے۔ جس طرح پروگرام چلدا رہے گا، انشاءاللہ اوہناں the introduction, اوہناں دی تعارف ہوندا جائے گا۔ اور شروعات دے وچ پروگرام اپنی بیٹھک دے وچ میں ایہہ دسدا جاواں کہ صرف ایہہ ہی نہیں کہ میرا دل کردا اے کہ میں ہی نہ بولاں۔ پروگرام اپنی بیٹھک دے وچ بہن والا ہر بندہ، چاہے اوہ بچہ اے، جوان اے، وڈیرا اے، کوئی وی، اوہنوں وی بولن دا موقع ملے، اوہ وی اپنے خیالات دا اظہار کرے، اوہ وی اپنا ٹیلنٹ دکھائے، اپنا کانفیڈنس جیہڑا اوہنوں شو کرے، تے ساریاں نوں بولن دا موقع ملے گا۔ جیویں کجھ چیزاں ہوندیاں نیں کہ اوہ شو نہیں ہوندیاں۔ جس طرح وڈا سمندر جڈا گہرا ہوندا اے نا، اونا خاموش ہوندا اے۔ ساڈے پروگرام اپنی بیٹھک دے وچ ایڈا ایڈا قابل بندہ اے کہ اگر اوہ خاموش رہوے گا تاں وی اوہ سمندر ہی اے، اگر اوہ بولے گا تے اپنے اس سمندر دے وچوں وگدے دریا دے وچ اک قطرہ سانوں دے چھڈے گا تے ساڈے وی کجھ پیٹ پلے پے جائے گا۔ اس طرح ساریاں کولوں کوئی نہ کجھ اسیں سننا چاہواں گے اور پروگرام اپنی بیٹھک دا آغاز کرنے آں۔ شروعات وچ کہ یا رب اکبر تیری ذات کریم اے، کر کرم کمال دا دتا ای۔ یا رب اکبر تیری ذات کریم اے، کر کرم کمال دا دتا ای۔ مٹ گئی اے ہستی کوئی گل نہیں، دل شاہاں دے نال دا دتا ای۔ کیا بات، کیا بات۔ یا رب اکبر تیری ذات کریم اے، کر کرم کمال دا دتا ای۔ مٹ گئی اے ہستی کوئی گل نہیں، دل شاہاں دے نال دا دتا ای۔ تے تیرا شکوہ مالک نہیں کیتا، جیڈا وقت زوال دا دتا ای۔ تیرا تے ایہو ہی شکر ادا نہیں ہوندا، مینوں سجن حلال دا دتا ای۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بہت بہت شکریہ۔ اور ایسے طرح کئی شعر، کئی باتاں ایسیاں ہوندیاں نیں کہ جیہڑیاں گلاں بندہ ویسے سدھیاں سدھیاں نہیں کر سکدا، لیکن اوہناں دی شعراں دے وچ یعنی کہ ترتیب دے کے بندہ اگلے نوں گل سمجھا چھڈدا اے۔ ایسے طرح میں کہنا چاہواں گا کہ تسیں سجن تاں میریاں اکھیاں او، اکھاں کڈھ کے ٹر ونجیائے نہیں۔ تساں سجن تاں میریاں اکھیاں او، کیا بات۔ اکھیں کڈھ کے ٹر ونجیائے نہیں۔ میرے جیوندیاں جی میرے دشمن نال لڑ کڈھ کے ٹر ونجیائے نہیں۔ کیا بات۔ تے شالا بخت تے تخت ہنڈاندے رہو، پر ہڈ کے ٹر ونجیائے نہیں۔ او تہاڈے سر تے میں سر چک کے پھرنا، سر وڈھ کے ٹر ونجیائے نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بڑی مہربانی سر، بہت شکریہ۔ اور میں جناب محترم مدثر گجر صاحب گوجھ گراں توں تشریف لایا اے، ایہناں کولوں کجھ سننا چاہواں گا۔ اور شعر و شاعری دا سلسلہ وی چلدا رہے گا۔ پروگرام اپنی بیٹھک دے وچ صرف شعر ہی نہیں، جو کسے نوں گل آندی ہووے، کوئی لطیفہ، کوئی شغل والی گل، کوئی مثال، کوئی سلجھی سیانی گل، جیہڑا جیہڑا سودا کسے کول ہویا، اپنا اپنا ظاہر کرے، تاکہ اپنا اپنا اوہدا جیہڑا کانفیڈنس اے، جیہڑا اوہدے وچ ٹیلنٹ اے، اوہنوں شو کرے۔ اور اسیں شروعات کرنے آں جناب محترم مدثر گجر صاحب توں۔ جناب محترم۔ گھمن صاحب آہندا اے بھئی ربا توں نہ کریں تے کرے کیہڑا؟ واہ۔ ربا توں نہ کریں تے کرے کیہڑا، میریاں سبھے ضرورتاں پوریاں نوں۔ واہ۔ ایہہ لوکی ویکھدے نیں عیب گناہ میرے، مولا میں تے ویکھنا رحمتاں تیریاں نوں۔ تیریاں نوں۔ جی کری تے ڈُبیاں وی تار دینا ایں۔ واہ۔ مولا بنے لانا ڈُبیاں بیڑیاں نوں۔ واہ۔ تینوں تیرے محبوب دا واسطہ اے، غلطیاں بخش لے توں اج میریاں۔ غلطیاں توں اج بخش۔ واہ جی واہ، کیا بات، کیا بات، کیا بات ہے۔ جناب محترم ثاقب گجر صاحب، جناب کولوں اسیں کوئی شعر سناں گے۔ ایسے طرح ای سلیم کھوکھر صاحب نیں، ولید وڑائچ صاحب نیں، جملہ احباب۔ جناب، بسم اللہ جی۔ گھمن صاحب، تہاڈی نذر شعر اے۔ جناب۔ رہواں چپ تے چپ نہیں رہن دیندے، مجبوراً کھنگنا پیندا اے۔ اچی ذرا پھر کے۔ رہواں چپ تے چپ نہیں رہن دیندے، مجبوراً کھنگنا پیندا اے۔ واہ۔ جدوں وچ شریکے وسنا ہووے تے فیر سر چک کے لنگھنا پیندا اے۔ جیو، جیو، جیو۔ سدھی انگل نال جے گھیو نہ نکلے، واہ، ایہہ ہتھ خون چ رنگنا پیندا اے۔ تے گھمن صاحب، تاں بچدی فصل اجاڑیاں توں، کاں مار کے ٹنگنا۔ کاں مار کے ٹنگنا پیندا۔ تاڑی مارو یار۔ کیا بات، کیا کہنے، کیا کہنے۔ اوہ کوئی بندہ جاندا سی پیا تے اوہنے ویکھیا اک کاں نا ٹنگ کے نا تے ایہہ لمکایا، پٹھا مار کے نا تے پٹھا ٹنگیا۔ تے اوہنے پچھیا، "بابا جی، ایہہ کاں کیوں ٹنگیا؟" اوس آکھیا، "پتر، ایہہ اک کاں مار کے ٹنگ چھڑیے نا، تے اگے دوجے کاں فیر نہیں آؤندے ایڈی چھیتی فصل تباہ کرن۔" اوہ ایہدا ایڈا کر ہوندا، اوہ کئی واری انج کرنا پیندا۔ بڑی گل اے جی، گل اک ہوندی، اوہنوں لکھاں ول ہوندے تے گل والیاں نوں گل رڑک جاندی۔ کیا بات، کیا بات۔ کیا بات۔ آہ گل ای اے نا۔ گل ای اے جی، گل۔ اک گل ہوندی تے لکھاں ول ہوندے، گل والیاں نوں گل رڑک جاندی۔ سر تال دا نہیں سوال کوئی ہووے، عشق سینے تے اگ بھڑک جاندی۔ واہ۔ تے مجنوں جنگلاں دے وچ ڈھائیں مارے، عطار لیلیٰ دے بنگلے کھڑک جاندی۔ مر گئے اڈیک چ سردار سائیاں، آوے یار تے لاش وی پھڑک جاندی۔ بڑی، بڑی مہربانی۔ جناب محترم ولید وڑائچ صاحب جی۔ کیا بات ہے۔ جناب۔ یار بولو۔ ہاں، ایہہ سننا تہاڈے کول نال لیا کے، مطلب۔ بول بول مٹی دیا بابیا جی۔ اوہ کیوں نہیں بولدا؟ جی جناب محترم ملک سلیم کھوکھر صاحب جی۔ جی بسم اللہ۔ گھمن صاحب آہندا اے وی مارے عمراں دے پئے مار کھاندے۔ مارے عمراں دے پئے مار کھاندے تے نس جاندے نیں مارے سوٹیاں دے۔ واہ۔ او راکھی سمجھ اشارہ واٹاں چیر جاندے، راہ چ چھڈ جاندے نیں پتر وی جھوٹیاں دے۔ ہاں، ٹھیک گل اے جی گل۔ تے آکھے سجنا لوکاں دے اوہ لگدے، دماغ ہوندے نیں جنہاں دے کھوتیاں دے۔ ہوون لکھ بغاوتاں قصور وندا، رشتے ٹٹدے نہیں نوہاں پوٹیاں دے۔ واہ، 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 کیا بات، کیا بات، کیا بات۔ جداں قسمت نمانی دے ستارے ٹھیک نہیں ہوندے، تداں اوکھی گزردی اے، گزارے ٹھیک نہیں ہوندے۔ کیا بات ہے۔ تہاڈے تے کوئی قصور نہیں، میرے نال والے آئے سوں گئے نیں۔ اوہ تے ڈونگھے لنگھ گئے، ڈونگھے۔ جداں قسمت نمانی دے ستارے ٹھیک نہیں ہوندے، بڑی اوکھی گزردی اے، گزارے ٹھیک نہیں ہوندے۔ ایہہ غریبی وچ پتہ لگدا اے سجن کھوٹے تے کھریاں دا۔ واہ۔ مقدر ٹھیک ہوون تے نتارے ٹھیک نہیں ہوندے۔ چھڑا کے انگلی بچپن وچ ماں میری نے آکھیا اے، ہن ٹر اپنے قدماں تے، سہارے ٹھیک نہیں۔ جداں قسمت نمانی، بڑی مہربانی۔ بہت شکریہ جی، بڑی مہربانی۔ اوہنے آکھیا، جیم جیوندیاں نوں کاہدے لئی مارنا اے جیکر موئے نہیں جوان جوگا۔ ایہہ رلیاں روحاں نوں کاہنوں نکھیڑنا اے جیکر وچھڑے نہیں ملان جوگا۔ تے ہسدیاں روحاں نوں کاہنوں روانا اے جیکر روندے نہیں ہسان جوگا۔ بابا بندی چند بدیاں بند کر دے جیکر نیکیاں نہیں کمان جوگا۔ کیا بات ہے۔ بڑی مہربانی جی، شکریہ۔ اسیں جناب ثاقب گجر صاحب کولوں سن کے فیر انشاءاللہ جناب دی۔ جی۔ صاحب آہندا، جا غربت تیرا ستیاناس ہووے، میرے کول کی کی کم کرائے نیں۔ ہائے ہائے ہائے۔ تے جدوں دی آئی اے کول میرے تے میرے لکھاں دے یار گوائے نیں۔ واہ۔ او میں تے پانی منگن توں جھکدا سی تے او پانی در در توں پیائے نیں۔ واہ۔ تے گھمن صاحب، نہیں ساں مردا ایہناں کتیاں کولوں، ہتھ بنھ کے شیر مروائے نیں۔ بلے، بلے۔ واہ، واہ، جیو۔ اندازِ بیاں ہی رنگ بدل دیتا ہے، ورنہ زمانے میں کوئی بات نئی بات نہیں ہے۔ بڑا خوبصورت جیہا انداز۔ میں ویکھن والیاں نوں پیغام دیواں گا کہ کوشش کرو پروگرام اپنی بیٹھک دے وچ حصہ لوو اور اپنے ٹیلنٹ نوں، اپنے فن نوں، اپنے کانفیڈنس نوں شو کرو، تاکہ ویکھن والیاں نوں وی پتہ چلے۔ جیہڑے ینگ جنریشن اگوں نویں بچے ہچکچاہٹ دا شکار نیں، جھجک دا شکار نیں، اوہناں دا جھاکا کھلے۔ اور میں جیویں اگے عرض کیتی ہے کہ میں چاہنا کہ پروگرام اپنی بیٹھک دے وچ صرف میں ہی نہ بولاں، بہن والا ہر شخص بولے۔ دلا، وقت جو کوئی نہیں سنگتاں والا، ایہہ کیڈا کملا کم کروایا ای۔ گجر صاحب۔ کیا بات ہے۔ اپنے آپ نوں مخاطب کر کے نا، بھائی سلیم کھوکھر صاحب، اپنے آپ نوں مخاطب کر کے، میں دلا، وقت جو کوئی نہیں سنگتاں والا، ایہہ کیڈا کملا کم کروایا ای۔ میں نہ مندا شاہ زور کسے دی، ہتھ بنھ کے تے مروایا ای۔ تے نہ پھل جوگا تے نہ چھاں جوگا، ایہہ بوٹا اک دا ہک تے لایا ای۔ بڑا دکھ اے ظرف دے رستم نوں، کم ظرفاں توں مروایا ای۔ بڑا دکھ اے ظرف دے رستم نوں۔ کیا بات۔ بڑا دکھ اے ظرف دے رستم نوں، کم ظرفاں توں مروایا ای۔ تے ہووے پا دی جرات تے پا ای رہویے، او تاں ابھر کے شیر نہ بنیے۔ کیا بات۔ میں جناب محترم چوہدری عمران گجر صاحب دی نذر شعر کرنا، پنڈ گجھ گراں توں جناب دا تعلق، حال مقیم دبئی۔ بڑا خوبصورت جیہا نام اور بڑا خوبصورت جیہا چہرہ۔ ساڈی محفل دے وچ اوہ موجود تے نہیں، لیکن انہاں دیاں یاداں، انہاں دا پیار اج وی ساڈے نال موجود ہے۔ ہووے پا دی جرات تے پا ای رہویے، او تاں ابھر کے شیر نہ بنیے۔ واہ۔ اللہ ظرف ضمیر دی طاقت دیوے، کدے ہیر دا پھیر نہ بنیے۔ کیا بات۔ تے ویلے اوکھے سوکھے لنگھ جاندے نیں، کدے زبر توں زیر نہ بنیے، جیہڑا مرضی چک کے منہ وچ پا لے، اکا ڈگیا ہویا بیر نہ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ جیہڑا مرضی چک کے منہ وچ پا لے، اکا ڈگیا ہویا بیر نہ بنیے۔ اس کیمرے دی وساطت دے نال بڑیاں لائیو چلدیاں پئیاں، بڑیاں ویڈیو بندیاں پئیاں۔ میں کئی دفعہ ایہہ گل آکھی اے، ویلے اوکھے سوکھے لنگھ جاندے نیں، گلاں یاد سجن دیاں رہندیاں نیں۔ اپنا سٹیٹس نہ گراؤ، اپنا معیار نہ گراؤ۔ کدی وی مجبوری دے وقت، مشکل دے وقت اپنے لیول توں تھلے نہ آؤ۔ اپنا سٹیٹس، اپنا معیار برقرار رکھو۔ حالات سے سہمے ہوئے لوگوں کو بتا دو، حالات بدل جاتے ہیں، ٹھہرے نہیں رہتے۔ واہ۔ جناب محترم ثاقب، جناب گجر صاحب۔ گھمن صاحب آہندا، سین سوہ وسے محلہ سجناں دا، تے جتھے وسدا پیاریا دم تیرا۔ جیو، جیو۔ تے صبح شام آواں تینوں ملنے نوں، تے بھاویں گھر دا سو سو کم میرا۔ واہ، واہ۔ اک ماریا لوکاں دیاں طعنیاں نے، تے دوجا کرنا پیاریا غم تیرا۔ واہ۔ تے سین شوق شراب دی چڑھی مستی، تے تیریاں سوہنیاں اکھاں تے رلیا چم میرا۔ واہ۔ تے آہندا گئی ساں بازار تے لینی قلفی کھوئے والی۔ واہ۔ تے بن جا توں سونا تے چھڈ دے عادت لوہے والی۔ چھڈ دے عادت لوہے والی۔ واہ، کیا بات ہے۔ کیا بات۔ اوہ کوئی بندہ رس بیٹھا نا، انہاں گل شروع کیتی تے میرا دل اے کہ گل ٹوچن نہ ٹوچن ملاندا جاواں۔ جی، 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 بالکل۔ کوئی بندہ کسے نال رس بیٹھا نا تے اوہنوں آہندا، نبھ جانی اے وچھڑ کے دوواں دی، پر سجن سواد نہیں رہنا۔ واہ، کیا بات ہے، کیا بات۔ کی اوہنے آکھیا، بن جا توں سونا تے چھڈ دے عادت۔ اس آکھیا، نبھ جانی اے وچھڑ کے دوواں دی گجر جی، پر سجن سواد نہیں رہنا۔ تیرے ذہن دے وچوں گل نہیں جانی تے میرا ذہن آزاد نہیں رہنا۔ تے ضد چھڈ دے یار وچھوڑیاں دی، ایتھے کسے وی شاد نہیں رہنا۔ تینوں سنگت دی قدر معلوم ہونی جداں سنگت ہی بعد نہیں رہنا۔ تینوں سنگت دی قدر معلوم ہونی اے جداں سنگت آباد نہیں رہنا۔ ہاں جی، اول حمد خدا دا ورد کیجیے تے کیتا جگ تے عشق اصول میاں۔ واہ۔ اول حمد خدا دا ورد کیجیے تے کیتا جگ تے عشق اصول میاں۔ پہلاں آپ ہی رب نے عشق کیتا تے معشوق نبی رسول میاں۔ واہ، سبحان اللہ۔ ہتھ کٹ لئے مصر دیاں بیبیاں نے۔ واہ۔ حسن یوسف جدوں نمودار ہویا۔ واہ۔ کرداں چلیاں کوئی نہ پتہ لگا، ایسا قیس تے ایسا حمار ہویا۔ واہ۔ کجھ پتہ جے میدان کربلا اندر تے کس دے حسن دا گرم بازار ہویا۔ واہ۔ جنہوں طور تے موسیٰ نہ ویکھ سکے، اوہدا سامنے عین دیدار ہویا۔ واہ، کیا بات، کیا بات، کیا بات۔ واہ جی۔ جناب محترم زین صاحب، محسن صاحب، اللہ تہانوں سلامت رکھے۔ بہت شکریہ۔ جناب دا تعلق مالووال توں۔ بہت شکریہ جی تہاڈی آمد دا، تہاڈی تشریف آوری دا بہت شکریہ۔ محسن صاحب، اپنے خوبصورت انداز وچ سانوں کجھ سنانا چاہو تے ضرور۔ گھمن صاحب، تہاڈی نذر اے۔ ہاں جی، بسم اللہ کریے۔ واہ۔ سیالکوٹوں مہمان آئے نیں۔ واہ، واہ۔ بسم اللہ کریے، سیالکوٹوں مہمان آئے نیں۔ سارے ویر رل ایہناں دا استقبال کرو کہ اج مالووال گھمن صاحب آئے نیں۔ واہ۔ کیا بات، کیا بات۔ شکریہ جی، بڑی مہربانی جی، شکریہ سر، تہاڈی محبت۔ آہندا عین عشق جنہاں نوں لگ جاندا اے۔ انجی گل۔ اوہ تے رہندیاں چپ وچ پاتیاں نی۔ جیو جی۔ اندر وڑن تے پیر فقیر سانبھن، باہر نکلن تے گنگیاں باتیاں نی۔ واہ۔ تے جے کر یار دا گلی چوں پوے پھیرا، او تے مارن کندھاں توں جھاتیاں نی۔ علی حیدرا جنہاں نوں یار لبھ گئے، او ٹھنڈیاں ٹھار انہاں دیاں چھاتیاں۔ واہ۔ جیو چوہدری مدثر گجر، کیا بات ہے یار، کیا بات ہے۔ میلہ لٹ کے لے گئے، واہ۔ کیا بات ہے جی۔ جناب محترم سیف الرحمن صاحب جی، گجر صاحب کو میاں صاحب دے شعر، ماشاءاللہ۔ واہ جی واہ، واہ جی۔ چاچے ہوراں نے یادداشت تازی کرا چھڑی۔ 100 گل دی اک گل دی چاچے ہوراں گنڈھ مار چھڑی ہے۔ وڈا وڈا۔ گل جیہڑی عشق دی ہوندی ہے نا، اوہ کسے وڈے کولوں لبھدی ہے۔ اوہی گل ہے نا جی، چاچے ہوراں نوں ہو سکدا مطلب مثال یاد ہووے۔ ہاں۔ وی اوہ سٹوڈنٹ سن نا، تے انہاں نے آکھیا جی، بڈھا کوئی بندہ جیہڑا بابا ساڈی برات نال نہیں جانا چاہیدا۔ اچھا۔ 100 لیلے والا ہے۔ جی ہاں، کسے پچھیا وی کوئی گل نہیں، خیر ای، کسے وڈیرے بندے نوں نال لے جاؤ۔ ہاں۔ گھمن صاحب، اوہ سٹوڈنٹاں نے آکھیا، نہیں بابے کسے نوں نہیں نال کھڑنا۔ ہاں۔ انہاں آکھیا، چلو پتر جاؤ، آپ تہانوں اگوں پتہ لگ جائے گا کی اگلے کردے نیں، کی نہیں۔ ہاں جی۔ جس لے گئے نا جناب، 100 بندہ جس لے گیا نا سٹوڈنٹ سارے، تے کڑی والیاں نے آکھیا وی جنیو گل ہے اس طرح وی 100 ہی لیلا۔ اچھا۔ ٹھیک ہے۔ تے 100 لیلا کھانا جے، ہاں۔ تے کڑی ساڈے کول لے کے جانی، اونج نہیں کھڑنی۔ جانجی وی 100 ہی گیا سی؟ جانجی وی 100 ہی، لیکن وڈیرا بندہ نہیں نال کھڑیا انہاں نے۔ ٹھیک ہے، ٹھیک۔ جس لے جناب اوہ کم کیتا تے کوئی نہ کوئی خانے چ گل آئی، انہاں آکھیا وی 100 لیلا اسی کس طرح کھاں دے، اک بندہ کس طرح اک لیلا کھائے دا؟ ہاں۔ اوہ کسے وڈیرے نے، بزرگاں جے نے آکھیا وی بھوسڑی دے، چلو سٹوڈنٹ تے سٹوڈنٹ ہوندے نیں۔ ہاں۔ تسی مینوں نال لے چلو۔ ہاں۔ اوہ نال لے گئے جناب۔ ہاں، ہاں۔ اوہ سٹوڈنٹ اک گیا، اوہنے جا کے بزرگاں کولوں پچھیا۔ ہاں۔ اوہنے آکھیا، بزرگو، انہاں سانوں ایہہ سوال کیتا ہے۔ ہاں۔ بزرگاں نے آکھیا وی تسی انہاں نوں ایہہ گل آکھو وی اک لیلا حلال کر کے پکائی آؤ، ہاں۔ تے 100 دا 100 ہی پوے، اوہ تے کھا جائو۔ اوہ چھیتی تہاڈا 100 لیلا ختم ہو جائے دا۔ ہاں، ہاں۔ اک بندے کول اک لیلا نہیں جے کھان ہونا۔ انہاں آکھیا، بزرگاں تے گل صحیح کیتی۔ انہاں نے انج ہی کیتا جناب، اوہ لیلے نوں حلال کرنا پکایا، 100 دا 100 ہی براتی پیا تے انہاں نے بوٹی بوٹی کھا چھڑنی۔ جی ہاں، اوہ لیلا ختم ہو گیا جی، 100 دا 100 ہی۔ واہ۔ انہاں آکھیا، ٹھیک ہے۔ دوجا سوال انہاں نے کیتا، انہاں آکھیا وی انج کم کرو وی ریت دے سوبے وٹو۔ اچھا۔ اوہ سٹوڈنٹ سن سارے، ششو پنج پے گئے وی ریت دے سوبے کس طرح؟ ہاں۔ اوہ بزرگاں کولے گئے، انہاں آکھیا وی بزرگو، انہاں فیر سوال کیتا کڑی والیاں نے، انہاں آکھیا وی ریت دے سوبے وٹو۔ ہاں۔ بزرگاں نے آکھیا وی پتر، تسی انہاں نوں آکھو وی چھاننی وچ سانوں اوہنوں پانی لیا دے، اچھا۔ تے ریت دے سوبے اسی وٹ دینے۔ آکھیا چھاننی چ پانی لیا دو تے ریت دے سوبے اسی وٹ دینے۔ اوہ نہ انہاں کول چھاننی چ پانی آونا، نہ ریت دے۔ انہاں آکھیا وی دسو تہاڈے نال کوئی بندہ وڈیرا ضرور ہے۔ ہاں جی۔ انہاں آکھیا نہیں، نہیں۔ ہاں۔ جدوں ویکھیا تاں بزرگاں نوں جناب اک بکسے چ بند کر کے تے نال کھڑے۔ ہاں۔ تاں گل وی جیہڑی گل بزرگاں کول ہوندی ہے نا گھمن صاحب، انج ہی گل۔ اوہ سٹوڈنٹاں کولے نہیں ہوندی ہے۔ اصل چ میں اک گل، تہاڈی قطع کلامی دی معذرت بھائی سلیم۔ جی، جی، جی۔ اکثر ہوندا انج ہے کہ سانوں پتہ نہیں لگدا، ساڈی عقل توں شعر اتاں لنگھ جاندے نیں۔ جی، جی، جی۔ گل اتاں لنگھ جاندی ہے جیہدی سانوں سمجھ نہیں نہ آؤندی، اسیں آہنے آں وی ایہہ کوئی رمز دی گل ہے۔ رمز دی گل۔ ایہہ کوئی معرفت والا شعر۔ اونج تیری سمجھ نہیں آئی۔ ہر شعر، کجھ شعراں نے نا ایہہ ٹکنج لائے ہوندے نیں۔ جی۔ اٹھے نال اٹھا سدھا کیتا ہوندا ہے۔ جیہڑے پڑ دے وچ مثال طور تے جیہڑا کوئی سر ساز نوں سمجھن والا ہے نا، اوہ سمجھ جاندا وی ایہہ کتھے پیا وجاندا ہے، کتھے پیا بولدا ہے۔ جے اوہ نہ نا ٹھیک، میرا مطلب اوہ کنگ واجا وجان والا، جی، جی۔ ٹھیک نہ وجاندا ہوئے تے ٹک نال ٹک چھڈ دینا وی آہ کی کیتا ای۔ جی۔ اوہنوں وی سمجھ آؤندی ہے کہ میں ایتھے غلط کیتا تے اگلے نوں سمجھ آ گئی، اوہنوں آ چھڈدا اٹھے نال اٹھا سدھا کیتا، اوہ وی بہہ جاندا کہ اٹھے نال اٹھا سدھا ہویا ہے۔ جی۔ ایہہ کجھ لوکاں نے، شاعراں نے، ولید وڑائچ صاحب، اٹھے نوں اٹھا سدھا کیتا ہوندا ہے، اوہ رمز رمز کوئی نہیں ہوندی۔ تے ساڈے جیہاں بندیاں نوں سمجھ کوئی نہیں ہوندی، اسیں آہنے آں گل کوئی رمز دی، گل کوئی ڈونگھی معرفت دی ہو گئی۔ جی ہاں۔ ایہہ گل جیہڑی رمز والی گل ہے نا، اوہ رمز دی، اوہ کی آہندے نیں، گونگے دیاں رمزاں گونگا ہی جانے۔ جی۔ اوہ جیہڑا آپ باریک ہے، خود رمز والا ہے، جانن والا ہے، اوہنوں نہیں پتہ رمز کیہنوں آہندے نیں۔ ساڈے جیہاں بندیاں نوں کی پتہ، اسیں تے بس اینا ہی پڑھ چھڈنے آں، جی، جی۔ کہ اساں عقل توں نہیں، اساں دل دیاں منیاں، کئی کم کیتے جذبات وچ۔ واہ۔ اساں عقل توں نہیں، اساں دل دیاں منیاں، کئی کم کیتے جذبات اچ۔ نویں 9 دن نیت دے ستھرے رہے، پچھوں دسدے گئے گل بات وچ۔ گل بات دے وچ، واہ۔ تے اساں اپنی قدر گھٹا چھڈی اے نت نت دی ملاقات اچ، اویس بازاری بندیاں نوں پہلوں ہی رکھنا سہی اوقات اچ۔ شاباش، کیا بات ہے، کیا بات ہے۔ اویس بازاری بندیاں نوں کجھ پہلوں ہی رکھنا سہی اوقات اچ۔ تے تیرا بالکل یار قصور کوئی نہیں، کم آپ وگاڑی رکھیا اے۔ کجھ دل دیاں نافرمانیاں وی مینوں سیخ تے چاڑھی رکھیا اے۔ تے اویس میری مجبوریاں نوں انج ملک نے تاڑی رکھیا اے، اک دور سی للواں پنجواں نے پیراں ہیٹھ لتاڑی رکھیا اے۔ کیا بات۔ ایہہ وقت وقت دی بات اے، ٹائم ٹائم دیاں گلاں ہوندیاں نیں۔ جناب محترم ثاقب گجر صاحب جی۔ گھمن صاحب آہندا، اوہدے ہوٹھ گلابی آپس وچ جدوں کردے نیں گل بات۔ جیو، جیو۔ تے گل وسوں بے وس ہو پیندی تے کیویں روکاں میں جذبات۔ واہ۔ تے اوہدا مکھ چن چودھویں دا تے اوہدی زلف اندھیری رات۔ تے گھمن صاحب، تسی آکھو تے گل مکا دئیے، اوہدی اکھ چ بند کائنات۔ واہ، واہ۔ کہندا کوئی ٹافی چکھ لئی آ تے سجن مینوں چھڈ گئے نیں، ہن داڑھی رکھ لئی آ۔ اسی جی جناب محترم گجگراں توں تشریف لے کے آئے ہاشم گجر صاحب، اوہناں کولوں اک دو شعر سننا چاہواں گے اور مزید شعر و شاعری دا اور گل بات دا سلسلہ چلدا رہے گا۔ جناب محترم ہاشم گجر صاحب جی۔ آہندا، سانوں اتوں توں سجن بنائی رکھے، تیرا اندروں دل بے ایمان ہا۔ واہ۔ تیرے وسدے دل دے شیشے وچ کوئی وسدا ہور انسان ہا۔ واہ۔ تے بے لجیا چنگی لج رکھیا، تیرا منیا ہر فرمان ہا۔ واہ۔ اوہدی نسل چ ہن وفا کوئی نہیں، سانوں آکھدا روز جہان ہا۔ سانوں آکھدا روز جہان ہا۔ واہ جی واہ، واہ۔ واہ جی۔ میں شعر سنانا اے، سسی دی ماں نے آکھیا، سسی ہوش کر۔ ماں آکھدی، سسی اے ہوش کر لے، اٹھاں والے کسے دے نہیں یار ہوندے۔ مینوں فرمائش جناب محترم ثاقب گجر صاحب دی کہ شعر سنانا تے میں سناندا جاواں۔ ماں آکھدی، سسی اے ہوش کر لے، ایہہ اٹھاں والے کسے دے نہیں یار ہوندے۔ ایہہ خانہ بدوش بلوچ سفری، مرن راہواں دے وچ خوار ہوندے۔ ہائے، کیا بات۔ راتی ویکھیا وچ بھنبھور پھردے، دھمی دھمدی نوں تھلاں توں پار ہوندے۔ جیہڑے اپنے آپ دے نہیں عظمت، اوہ کدوں کسے دے۔ بڑی مہربانی۔ جیہڑے اپنے آپ دے نہیں عظمت، اوہ کدوں کسے دے غمخوار ہوندے۔ میرے یوٹیوب چینل دا نام ہے اویس گھمن سیالکوٹی۔ اویس گھمن سیالکوٹی چینل نوں سبسکرائب کر لو، نالے بیل دا بٹن آن کر لو تاکہ ڈیلی تہانوں نویں توں نویاں ویڈیو ویکھن نوں ملدیاں رہن۔ اور اس ویڈیو نوں اگر اچھی لگے تے لائک کرو، کمنٹ کرو، ایہنوں اگے شیئر کرو۔ اور میں ویکھن والیاں نوں، بلکہ محفل دی موقع دے مطابق اک دو شعر سناواں کہ کیڈا پائل تے گھنگرو وچ فرق ہوندا ہے۔ اک صبح تے اک شام ہے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ پائل وی اوتھے ہی وجدی تے گھنگرو وی اوتھے ہی۔ گھنگرو وی اوتھے ہی وجدا ہے۔ کیڈا پائل تے گھنگرو وچ فرق ہوندا ہے۔ اک صبح تے اک شام ہے۔ پائل دا نام شرافت ہے، گھنگرو دا نام بدنام۔ واہ جی واہ۔ واہ، واہ۔ تے انجے وانگ انسان دی زندگی دے کردار دا عجب مقام ہے، یا نظراں چوں ڈگ کے مر جائیدا یا کردا ملک سلام ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ یا نظراں چوں ڈگ کے مر جائیدا یا کردا ملک سلام ہے۔ کوئی بندہ کسے بندے نوں مخاطب کردا ہے کہ تیرے وانگوں تے پہلے وی اس دنیا تے بڑے آئے تے ٹر گئے، بڑے آئے اپنی جھوک لدا کے ٹر گئے۔ اوہنوں مخاطب کر کے بندے دے جسم نوں مٹی دے گھڑے دے نال تشبیہ دے کے نا تے آہندا، مٹی دیا گھڑیا سنبھل کے رہو۔ واہ، کیا بات ہے۔ واہ، واہ جی واہ۔ مٹی دیا گھڑیا سنبھل کے رہو۔ سنبھل کے رہو، ایڈا ڈھاک دے چسکے لے نہیں۔ توں ڈھاکے کناں دے چڑھ گیا ہیں، تینوں علم حقیقت ہے نہیں۔ تے تیرا رنگ صورت ہے جھلک ڈھلک۔ واہ۔ پائیدار قسم دی شے نہیں، پراں روڑیاں اتے ویکھ تے سہی، تیرے توں پہلے والے پے نہیں۔ گجر صاحب کولوں اک دو شعر سن کے مزید شعر و شاعری دا سلسلہ۔ دل کردا سی محفل تا دیر چلدی رہندی، لیکن موسم اجازت نہیں دے رہیا۔ کجھ ہوا چلن لگی ہے اور بدل دا موسم بنیا۔ جنی دیر تک موسم اجازت دیندا رہوے گا، اللہ نوں منظور ہویا، پروگرام چلدا رہوے گا۔ اک واری ہاشم گجر صاحب کولوں شعر سن کے، ماشاءاللہ، بزرگاں کولوں اسی اگلا شعر سناں گے۔ جناب گجر صاحب جی۔ آہندا، لنگڑی بھنگ جوگی، کوئی لنگڑی بھنگ جوگی۔ آپ تے نہیں پینی۔ منہ کر کے نہیں گائی دا یار، میں ایسے گلے تے بولدا نہیں۔ کیا بات ہے۔ بھنگ وی بھنگ جوگی، آپ تے نہیں پینی، اوہ لینی یار لینی یار ملنگ جوگی، جیو۔ تے فیر مزیداری اے کہ چڈیاں ای سر تلے۔ سر نہیں چڈیاں چ دینا۔ بھائی، ایہدے بدلے فیر منہ چک کے، منہ چک کے ماہیا بول۔ لے لنگڑی بھنگ جوگی۔ واہ۔ تے تھوڑی جیہی زندگی اے، چھڈی یار ملنگ جوگی۔ کہندا پیک شراباں دے، ماڑیاں کے پینی اے تے کم نے نواباں دے۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ نہ اکھیاں دے، نہ زلفاں دے، نہ کجلے دے، نہ آزے دے۔ نہ اکھیاں دے، نہ زلفاں دے، نہ کجلے دے، نہ آزے دے، ایتھے احترام گڈیاں دے، ایہہ بنگلے دے، پلازے دے۔ ہائے ہائے۔ تے اویس توں کملا ایں، ایہہ شعر پیا پڑھنا ایں محبت دے تقاضے دے، ایتھے تے لوک پڑھدے نہیں جنازے منہ ملاحظے دے۔ توں کملا شعر پیا پڑھنا ایں محبت دے تقاضے دے، ایتھے تاں لوک پڑھدے نہیں جنازے منہ ملاحظے دے۔ اوہنے آکھیا، پگ خامیاں کدن لکا سکدی اے، دھرا اتنا فرد نہیں ہوندا۔ واہ۔ پگ خامیاں کدن لکا سکدی اے، دھرا اتنا فرد نہیں ہوندا۔ نرا کلیاں دی ملکیت، توں کوئی نسلی فرد نہیں ہوندا۔ واہ۔ تے اوہ بندہ بندہ ہی نہیں، محسوس جنہوں کسے دوجے دا درد نہیں ہوندا۔ نری چڑھتل یار نہ ویکھیا کر، ہر مچھاں والا مرد نہیں ہوندا۔ نری چڑھتل یار نہ ویکھی کر، ہر مچھاں والا مرد نہیں ہوندا۔ کیا بات۔ اچھا جناب، میں نا جدوں لالچ، ہوس تے غرضاں تے سوئی سرکار دی ٹک گئی۔ واہ۔ جدوں لالچ، ہوس تے غرضاں تے سوئی سرکار دی ٹک گئی، فیر سنگت دا ختم سواد ہویا، پئی ہولے ہولے پھک گئی۔ واہ۔ تے ہووے انکھ وکاؤ نہ سجناں دی، ایہہ کھا قاسم نوں سک گئی۔ اوئے مل وکدی شے دا کی ہوندا، جتھے بھا لگیا اوتھے وک گئی۔ کیا بات ہے۔ مل وکدی شے دا کی ہوندا، جتھے مل لگیا اوتھے وک گئی۔ تے اساں سنبھلی ہوش تے سنگتاں دے، سانوں ٹھرک اولڑے پے گئے۔ ایسے ٹھرک اتے پینگھ سنگت دی، اتاں ادھ اسمانی لے گئے۔ واہ جی واہ۔ تے سکھاں نال سوا کے حیات باہیں تے، واہ۔ نالے پیار تھپیندے رہ گئے۔ کیہڑی زندگی ریت دیاں کوٹھیاں دی، ذری پیر ہٹایا ڈھہ گئے۔ کیا بات ہے۔ جناب محترم محسن گجر صاحب کولوں شعر سن کے تے بابا جی کولوں شعر سناں گے جناب۔ آہندا سین سوہنیاں دے آکھے لگ کے تے کیتا اپنا بہوں نقصان اے۔ جیو، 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 جیو۔ سین سوہنیاں دے آکھے لگ کے تے کیتا اپنا بہوں نقصان اے۔ واہ۔ اوہ میریاں جڑاں وڈھدے رہے، میں کیتا نہ اوہناں ول دھیان اے۔ واہ۔ ایہناں بے نسلیاں سجناں دا محسن پتہ تد لگدا اے، واہ۔ جدوں ہریے وچ میدان اے۔ جدوں ہریے وچ میدان اے، واہ جی واہ۔ اوہنے آکھیا، بابا جی، پا ہونا جرم جہان وچ کوئی نہیں، پر پا سیر توں ہووے کوئی نہ۔ واہ۔ پا ہونا جرم جہان وچ کوئی نہیں، پا سیر توں ہووے کوئی نہ۔ کنڈ مگروں اکثر وار ہو جاندے نیں، جے کنڈ مگر کھلووے کوئی نہ۔ تے کسے دوجے نوں کیوں دوش دئیے، جے چنگا آپ وچ ہووے کوئی نہ۔ لکھ لعنت انج دے جیون تے، جے پچھوں مر گیاں رووے کوئی نہ۔ لکھ لعنت انج دے جیون تے، جے پچھوں مر گیاں رووے کوئی نہ۔ سن رہا تھا زمانہ بڑے شوق سے، ہم ہی سو گئے داستاں کہتے کہتے۔ حیات باقی، ملاقات باقی، سلام آخری۔ آہندا وے دکھی ایہدی گل۔ ہائے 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 ہائے۔ او دکھی ایہدی گل۔ واہ۔ او دکھیا جانے۔ تے سکھیے نوں کی خبراں۔ ہائے ہائے۔ یار جنہاں دے موت نے مارے، اوہ تک تک روندے قبراں۔ یہ اپنی بیٹھک پروگرام کے فوراً بعد موسم بالکل انجوائے کرنے والا موسم بن گیا۔ بہت ہی تیز ہوا اور بارش۔